ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات واسطے جڑا اس ساری کائنات دا خالق مالک رازق داتا حج تروا مشکل کشا لجپال غریب نواز غوث اعظم انگنت بے شمار بے حد و حساب درود و سلام پیغمبر زمان فخر الزمان سید المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے محترم بھائیو بزرگو اللہ تعالیٰ نے سانو امت وسط بنایا ہے۔ توجہ دے نال اہم باتاں اگر سماعت فرمایا دے، اللہ نے سانو امت وسط بنایا ہے، درمیانی امت، تاکہ اسی لوگاں تے گواہی پیش کر سکیے۔ امت وسط تو مراد اے وے افراط و تفریق تو بچدیاں ہویاں زندگی گزارنا، نہ کسی دی شان مقام دے اندر غلب کر کے دوسرے دا انکار کرنا، اور نہ ہی سرکشی کردیاں ہویاں کسی اور دا دوسرے دا انکار کر کے او دی کمی او دی شان او دی مقام نو کٹا دینا، انکار کر دینا، نہ ودانا ہے تے نہ کٹانا ہے۔ یہود و نصارہ دے اندر افراط و تفرید پایا جاندہ ہے۔ اللہ نے انہاں نو امت وسط نہیں کیا۔ یہودی جڑے سرکش سن، جنہ دے منہج دے اندر جفا پائی جاندی سی، یہ ساریاں چیزاں قرآن نے بیان فرمائیاں۔ اس جفا اور اس سرکشی دی بنیاد تے انہوں نے انبیاء نو قتل بھی کیتا، انہوں دا انکار بھی کیتا، تکذیب کیتی، جٹلایا، اذیتاں دے اندر دوچار کیتا انبیاء نو، حتیٰ کہ عیسیٰ علیہ السلام نو قتل کرن دے تمام منصوبے اور ہر ممکن حد تک انہوں نے کوشش کی تھی۔ اس تو بعد عیسائی، انہاں دے اندر تنقیص ہے، یہودیاں دے اندر تفریط، کم کر دینا، نہ مننا، انکار کر دینا۔ عیسائیاں دے اندر افراط، مبالغہ، عیسیٰ علیہ السلام دی محبت دے اندر آ کے انی محبت دے اندر آ کے کہ انہاں نے عیسیٰ علیہ السلام نو اللہ دا جز الہ بنا کے پیش کر دیتا، اللہ دی اولاد بنا دیتا، اور یہ نفرت نال نہیں کیتا، بغض نال نہیں کیتا، محبت دے اندر کیتا ہے۔ تو او بھی انہاں تے یہودیاں تے غضب اللہ دا نازل ہو گیا، جنہاں نے مبالغہ آرائی کیتی انہاں تے اللہ تعالیٰ دی گمراہی نازل ہو گئی کہ یہ گمراہ ہو گئے۔ اس واسطے اسی ہر نماز دے اندر یہی دعا کرنے ہاں، اللہ انعام والے دا رستہ دکھانا، گمراہ تے جڑے غضب شدہ لوگ نے انہاں دا رستہ نہ دکھانا، غضب والے یہودی اور گمراہ عیسائی۔ میں یہودیاں دی ایک روش بیان کیتی ہے کہ انکار کرنا، تکذیب کرنا، جھٹلا دینا۔ عیسائیاں دی ایک روش بیان کیتی ہے محبت دے اندر آ کے غلو کرنا، دونوں گمراہ ہو گئے۔ آجو ہن اپنی امت محمدیہ دے اندر، امت محمدیہ دے اندر بھی کچھ جماعتاں نے، گروہ نے، طبقات نے۔ مسلمانہ دے اندر یہ سارے گروہ اور طبقات نے۔ ہن ایسا چیک کرنا ہے کون افراط و تفرید دا شکار ہے اور کون نہیں، کون اعتدال پسند ہے اور کون امت وسط ہے، کون قرآن دی آیت دا مصداق ہے۔ اللہ تعالیٰ نے یہودیاں دے متعلق فرمایا یا اہل الکتاب لا تغلو فی دینکم، اپنے دین دے اندر غلو نہ کرو، محبت دے اندر آ کے اہل کتاب دے بارے فرمایا، عیسائیاں دے بارے ایاکم والغلو فانما ہلک من کان قبلکم بالغلو فی الدین۔
غلب تو بچو، پہلیا امتاں اللہ دے رسول نے بیان فرمایا یہود و نصارا اس غلب دی وجہ تو تباہ ہو گئی، ہلاک ہو گئی. نہ انکار کرنا ہے تے نہ غلب کرنا ہے، دونوں ہی غلط رستے. امت محمدیہ دے اندر ہن طبقات نے، جماعتاں نے، گروہ بندیاں نے، فرقے نے. ہن انہاں فرقیاں دے اندر بھی کچھ افراط و تفرید دا شکار نے، کچھ نوافذ نے، نواسب، ناسبی، خارجی، جنہاں نے اہل بیت دا انکار کیتا، انہاں دی شان، انہاں دا مقام، انہاں دی عظمت نو مکمل ختم کیتا، نہ منیا، انہاں دے نال دشمنی رکھی. اے روش انہاں نے اپنائی یہودیاں دی تنقیس والی کہ انکار کرنا، تکذیب کرنی، جھٹلانا ہے، مننا نہیں، اور انہاں نو ڈیگریڈ کر دینا، انہاں نو ذلیل کرنا، نعوذ باللہ. اس طرح دے معاملات، قتل دے منصوبیاں تک بھی جانا پیدے جانا ہے. اے ناسبی لوگ، خارجی لوگ، اے بھی یہودیاں دی روش اور انہاں دی اوصاف دے نال متصف ہو گئے. ہن کچھ لوگ امت محمدیہ دے اندر ایک اے گروہ گیا یہودیاں دا روش اختیار کر کے، دوسرا گروہ ہے جنہاں نے اہل بیت دے اندر محبت دے اندر آ کے غلب کیتا، اہل بیت دے نال محبت دا اظہار کیتا اور غلب کیتا، اور انہاں دی مقام، عظمت، شان اینی بیان کر دی تھی، اینی عظمت بیان کر دی تھی کہ دوسرے صحابہ نو نیچے کر دیتا، اور انہاں دی تنقیز کیتی، انکار کیتا، اور انہاں نو انبیاء دے برابر، انبیاء کی معصومین، بلکہ بعض نے اللہ دے مقابلے دے اندر اور بعض نے اللہ تو بھی اوپر کر دیتا. یہ سارا کچھ محبت دے اندر آ کے ہوئے. جویں عیسائیاں نے محبت دے اندر آ کے عیسیٰ علیہ الصلوۃ والسلام دے اندر انہاں دی شان دے اندر غلب کیتا، امت محمدیہ دے اندر بھی اہل بیت دا نام لے کے غلب کر کے انہاں دی شان عظمت اینی بڑھا دیتی کہ دوسریاں نو گالیاں دیندے نے، برا بلا کہندے نے، انہاں دی تنقیز کردے نے، اور اہل بیت دا رتبہ اینا بڑھا دیتا کہ انہاں نو اللہ تک، اللہ تو بھی اوپر قرار دے دیندے. اور اے بھی لوگ کی ہو گئے گمراہ، انہاں نے بھی کیتا غلب. اے دونوں کھاتے گل ہو گئے. ہن او لوگ، او جماعت، او گروہ جیڑا افراط و تفرید دا شکار نہیں، جیڑا کسے بھی ایک ادنے دو ادنا صحابی دا انکار نہیں کردا، انہاں دا عزت، ادب و احترام کردا اور مندا، جو جو رتبہ جزوی ہے، کلی ہے، سارے نو تسلیم کردا، قرآن حدیث دے عین مطابق صحابہ دے اندر غلب کر کے اہل بیت دا انکار نہیں کردا، اہل بیت دی محبت دے اندر غلب کر کے صحابہ دا انکار نہیں کردا. کسی ایک صحابی دا افراط و تفریق تو بچ کے انہاں دے نقش قدم تے چل کے زندگی گزاردا، او امت وسط ہے، نبی صلی اللہ علیہ وسلم دی امت دے اندر. اس نو کیا گیا وجعلناکم امتا وسطا لتکونوا شہداء علی الناس. باقی شہداء علی الناس نہیں، او غضب شدہ اور گمراہ شدہ نہیں، او نہیں گواہی دے سکتے. اوہی جڑا سارے نماند ہے، اور جویں منت دا حق کے صحابہ نے، تابعین نے، محدثین نے منیا، اور جو شان اور مقام نبی نے دسی اسی طرح. ہن جڑا میرا موضوع ہے، اے دو چیزاں ذہن کے اندر بٹھانیاں نے. افراط و تفرید دا شکار نہیں ہونا، محبت اہل بیت دے اندر غلب کر کے کسے ایک ادنا صحابی دی شان دے اندر تنقیس نہیں کرنی، اور صحابہ دے بارے غلب کر کے انہاں دی محبت دے اندر اہل بیت دی کسی ایک بھی شخصیت دا انکار اور انہاں دی عظمت دا انکار نہیں کرنا. دونوں نو مننا ہے. او بندہ معتدل ہے، او بندہ امت وسط ہے. ہن میں او احادیث، او آیات تواڈے سامنے پیش کرنا چاہنا کہ جیڑیاں مشترکہ فضائل نے. بعض لوگ صرف ایک پہلو بیان کرتے ہیں اور ایک پہلو نو بڑا چڑھا دیندے نے، دوسرے نو ختم کرتے ہیں، انہوں نہیں تسلیم کرتے، یا مانتے نہیں، بیان نہیں کرتے، یا لوگاں نو علم نہیں. اس بنیاد تے دوسرے دا
انکار یا انہوں نے برا بلا کیا جاتا ہے، اور جو یہ دوسرے لوگ نے صحابہ کرام انہوں دی فضیلت دی آڑ دے اندر اہل بیت نو برا بلائیاں انکار کیتا جاتا ہے، دونوں چیزاں غلط نے۔ ہن مشترکہ فضائل جڑے اہل بیت دے متعلق اللہ دے نبی نے بیان فرمائے نے، سیم ٹو سیم وہی فضائل اللہ تعالیٰ نے صحابہ دے بھی بیان فرمائے نے، نبی صلی اللہ علیہ وسلم نے، تاکہ کوئی بھی کسی بھی شخصیت دا انکار نہ کرے، نہ میرے گھر والوں دا تے نہ میرے ساتھیاں، نہ میرے یاراں دا، نہ میرے صحابہ دا، نہ میرے اہل بیت دا۔ لو آ میرا موضوع ہے اور اے میں دلیلاں دے لگا، اگر میں ساری دی ساری وضاحت تفصیل دے نال کراں با حوالہ تے ٹائم زیادہ لگ جائے گا۔ میں ساریاں ذمہ داری دے نال صحیح الاسناد احادیث دی روشنی دے اندر پوری ذمہ داری دے نال اللہ نو گواہ بنا کے ہر چیز من وان صحیح احادیث دی روشنی دے اندر اور قرآنی آیات دے روشنی دے اندر تواڈے سامنے رکھنا چاہنا، تاکہ اسی جو صحابہ دی فضیلت ہے اور جو اہل بیت دی فضیلت ہے اور دوواں دی جڑی اکٹھی فضیلت ہے اسی من لئیے اور اسی افراط و تفرید دا شکار نہ ہوئیے، اعتدال دے اندر آ کے اپنے جذبات قابو رکھ کے اور ہر کسی دی چرب زبانی اور ہر کسی دی چاپلوسی تو بچ کے اور کسی دے پیچھے چلن تو بغیر اسی راہ راست دے اندر آ کے اپنے ایمان نو محفوظ کر لئیے۔ اور ذرا محبت دے نال ذرا ہم چند چیزاں سماعت فرمایا جی۔ اللہ تعالیٰ نے جتھے یا صحابہ نبی صلی اللہ علیہ وسلم نے جتھے صحابہ دی فضیلت بیان فرمائی اہل بیت دی بھی وہی، اور جتھے اہل بیت دی فضیلت بیان فرمائی وہی صحابہ دی، تاکہ دونوں لازم و ملزوم نے، دونوں لازم و ملزوم نے، کسے ایک دا انکار نہیں کیتا جا سکتا، کسے نو چھڈیا نہیں جا سکتا۔ اور ہن قرآن دا سب تو پہلا مقام ہے اللہ رب العالمین نے سورہ توبہ دی 100 نمبر آیت اور دوسری آیت سورہ مجادلہ دی 22 نمبر اللہ تعالیٰ نے بیان فرمایا کہ تمام اہل بیت اور تمام صحابہ کرام انہاں سارے تے اللہ تعالیٰ راضی ہو چکے ہیں، چاہے کوئی پہلے ایمان لے آن والے نے یا بعد دے اندر لے آن والے نے۔ دوسرے مقام دے اندر انہاں دی درجات دی بات کراں گا، پہلے نمبر تے مطلقاً بات ہے کہ سب تے اللہ تعالیٰ راضی ہو چکے ہیں، جدوں اللہ اہل بیت تے اور صحابہ کرام تے راضی ہو چکے نے تے اللہ دی رضا تے سانو بھی راضی ہونا چاہیے۔ کسے بھی اللہ دے راضی شدہ بندے دے متعلق غلط فہمی پیدا کر کے او دی تنقیص، او دا انکار، او دی شان اور عظمت دا انکار نہیں کرنا چاہیے۔ او سورہ توبہ آیت نمبر 100 دے اندر اللہ تعالیٰ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین تبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ فرماندے نے مہاجرین و انصار دے وچوں اہل بیت صحابہ کرام جڑے پہلے فتح مکہ تو پہلے اسلام قبول کرنے والے، فتح مکہ تو بعد دے اندر اسلام قبول کرنے والے، انہاں دے نقش قدم دے اندر چلن والے جڑے بعد دے اندر مسلمان ہو رہے نے، صحابہ کرام جڑے پہلے نے انہاں دے نقش قدم تے چلن والے، اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ فرماندے نے میں انہاں تے راضی ہو گیا تے اے میرے تے راضی ہو گئے، وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذالک الفوز العظیم۔ اللہ فرماندے نے انہاں واسطے میں جنتاں نو تیار کر دیتا ہوں، ہمیشہ جنت کے اندر رہیں گے، ہمیشہ ہمیشہ۔ اے بہت بڑی کامیابی ہے۔ پہلا قرآن رب دا مقام سورۃ توبہ آیت نمبر 100 اللہ فرماندے نے مطلقاً سارے اہل بیت، سارے صحابہ ایمان والے انہاں دی بات ہو رہی ہے، سب تے اللہ راضی ہو گیا تے سارے جنتی، اے بھی اللہ تے راضی تے اللہ انہاں تے راضی۔ دوسرا مقام سورہ مجادلہ آیت نمبر 22 اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔
اللہ فرماندے نے میں اینا تے راضی ہو گیا اے میرے تے راضی ہو گئے. اے سارے دے سارا ایک گروہ صحابہ کرام دا اہل بیت نے تیاں صحابہ کرام نے بعد دے اندر پہلے بعد دے اندر یا پہلے ایمان قبول کرنے والے ایمان لیان والے مطلقاً اللہ نے اعلان فرما دیتا. اللہ فرماندے نے اے سارا لشکر میرا ہے. حزب اللہ اللہ دا لشکر ہے. حزب اللہ اللہ دی جماعت ہے. یہی اللہ دی جماعت فلاح پان والی کامیاب ہون والی ہے. اللہ اینا تے راضی تے اے اینا تے راضی نے. البتہ اہل بیت دے اندر البتہ صحابہ کرام دے اندر درجات دے اندر فرق ضرور ہے. سارے دے سارے جنتی نے لیکن مقام ایک نہیں. درجات کے اندر فرق ضرور ہے. جڑے پہلے ایمان لے آئے نے انہاں دا درجہ زیادہ, جڑے فتح مکہ تو بعد دے اندر ایمان لے آئے انہاں دا درجہ گھٹ ہے. لیکن دوویں درجیاں دے اندر جنت دے اندر کسے دا درجہ اعلی کسے دا درجہ اس تو گھٹ ہے کسے دا درجہ اس تو گھٹ ہے. فتح مکہ تو پہلے جڑے ایمان لے آئے انہاں دے درجات دے اندر بھی فرق, جڑے فتح مکہ تو بعد دے اندر ایمان لے آئے انہاں دے درجات دے اندر بھی فرق. لیکن کوئی بھی جنت تو باہر نہیں, کوئی بھی ایسا صحابی نہیں جڑا دوزخی ہوے جڑا جہنمی ہوے, سارے جنتی نے. میری اپنی بات نہیں, رب دا قرآن ہے. اللہ تعالی فرما رہے ہیں سورہ دان اللہ تعالی فرماندے نے سورہ حدیث آیت نمبر 10 اللہ فرماندے نے وما لکم اللہ تنفقوا فی سبیل اللہ وللہ میراث السماوات والارض لا يستوون منكم من انفق من قبل الفتح وقاتل اولئك اعظم درجة من الذين انفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبیر. اللہ رب العالمین مفہوم میں بیان فرما رہے ہیں جڑے فتح مکہ تو پہلے ایمان لیاندا جنہاں نے جہاد کیتا تے اللہ دے رستے دے اندر خرچ کیتا, تے جڑے فتح مکہ تو بعد دے اندر ایمان لیان والے انہاں نے جہاد کیتا تے اللہ دے رستے دے اندر خرچ کیتا. اے دوویں درجات دے اندر برابر نہیں, لیکن وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى لیکن ساریاں دے بارے اللہ دا وعدہ اے جنتی نے. الحسنہ تو مراد جنت ہے. اللہ فرماندے نے ساریاں نوں میں جنت عطا فرماواں گا. اہل بیت بھی جنت دے اندر, تمام صحابہ جنت دے اندر, فتح مکہ تو پہلے قبول کرنے والے جنت دے اندر, فتح مکہ تو بعد دے اندر اسلام قبول کرنے والے اے سارے دے سارے جنت دے اندر. رب دا قرآن یہ سورۃ حدید دی آیت نمبر 10 نو پلے بن لین. اللہ تعالیٰ نے دعا نو جنتی قرار دیتا. تفاوت ضرور ہے, درجات دے اندر فرق ضرور ہے, لیکن ہے جنتی, ہے قابل احترام. اللہ انہاں تے راضی, او اللہ تے راضی, سانو بھی اینا ساریاں تے راضی ہونا چاہیے. آہن صحابہ تے اہل بیت دے اے مشترکہ فضائل دے وچوں پہلی فضیلت اہل بیت بھی جنتی, تمام صحابہ کرام بھی جنتی. اور دوسری فضیلت جڑی اہل بیت دی ہے تے اوہی صحابہ کرام دی ہے. اہل بیت دی فضیلت کی ہے کہ صحابہ کرام دا جتھے اللہ نے انتخاب کیتا ہے اوتھے اہل بیت دا اللہ نے بھی انتخاب کیتا ہے. ایک حدیث بیان کر کے ڈنڈی نہیں مارنی چاہیے, ایک حدیث بیان کر کے دوسرے نو نیچا نہیں کرنا چاہیے, دوسری حدیث بیان کر کے پہلی دی مخالفت نہیں کرنی چاہیے. میں ذرا محبت کا پیغام دینا چاہنا کہ دونوں دی ایک جیسی فضیلت ہے. اہل بیت دا انتخاب بھی اللہ رب العالمین نے کیتا, صحابہ کرام دا انتخاب بھی اللہ رب العالمین نے کیتا. آج پہلے نمبر تے اہل بیت دی فضیلت ہے انہاں دا انتخاب اللہ رب العالمین نے کیتا. اللہ دے رسول فرماندے نے ان اللہ اصطفى کنانہ من ولد اسماعیل واصطفى قریش من کنانہ واصطفى من قریش بنی ہاشم واصطفى من بنی ہاشم. اللہ فرماندے نے نبی نے فرمایا اللہ تعالی نے تمام انساناں دے وچوں
کنانا دا انتخاب کیتا، اسماعیل دے خاندان دے وچوں کنانا خاندان دا انتخاب کیتا، کنانا خاندان دے وچوں قریش دا انتخاب کیتا، قریش دے وچوں اللہ نے بنی ہاشم دا انتخاب کیتا، بنی ہاشم دے وچوں اللہ نے میرا انتخاب کیتا، یعنی اللہ تعالی نے اہل بیت دا خود انتخاب کیتا ہے۔ بنو ہاشم بھی سارے دے سارے اہل بیت نے، قریش والے بھی سارے دے سارے، انہاں دے نال اللہ دے رسول دے نال جڑن والے رشتہ داریاں کرنے والے اے سارے دے سارے اہل بیت اللہ نے انہاں دا انتخاب کیتا ہے۔ اے ایک حدیث ہے، ہن دوسری حدیث صحابہ دے بارے انہاں دا بھی اہل بیت دا انتخاب اللہ رب العالمین نے کیتا ہے، صحابہ دا انتخاب بھی اللہ نے کیتا۔ یہی نبوت والی زبان ہے، یہی تیرے تے میرے جگاں دے پیر نے، یہی رب دے حبیب نے جناب مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے، یہی وحی والی زبان ہے جتھے اے اعلان فرمایا میرے اہل بیت دا انتخاب اللہ رب العالمین نے کیتا ہے، اسی زبان دے وچوں یہی انتخاب نکلیا۔ اے الفاظ سے حدیث اللہ دے نبی نے بیان فرمائی، ان اللہ تعالی تبارک و تعالی اختارانی واختار بی اصحابا فجعل لی منہم وزراء وانصارا واسحارا فمن سبہم فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین لا یقبل منہ یوم القیامت صرف ولا عدل۔ اللہ دے رسول بیان دینے بڑی پیاری حدیث ہے، رونگٹے کھڑے کرنے والی حدیث ہے، اپنے ایمان دی اصلاح کر لینے والی حدیث ہے، اپنے دلان دے وچوں نفرت تے بغض تے حسد تے کینہ صحابہ دے بارے نکال دینے والی حدیث ہے۔ اگر اس حدیث نو بھی سن کے اسی اہل بیت دی محبت دے اندر آ کے کسی بھی ایک ادنا صحابی دی گستاخی کی تھی، رب کعبہ دی قسمیں میرے نبی دے اس بڑے خطرناک مستاق فرمان دا مستاق بن جاؤ گے۔ اللہ دے رسول فرمان دے نے اللہ رب العالمین نے میرا انتخاب کیتا، پھر میرے نال میرے صحابہ دا انتخاب کیتا، میرے صحابہ دے وچوں کسی نو میرا وزیر بنایا، میرے صحابہ دے وچوں کسی نو میرا انصار مددگار بنایا، میرے صحابہ دے وچوں کسی نو میرا سسرال بنایا، میرے صحابہ دے وچوں کسی نے میرا دماد بنایا، لہذا فمن سبہم فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین، جن نے بھی ایک میرے ادنا صحابی دی مخالفت کی تھی انہوں برا بلا کیا، اللہ دے رسول فرماندے نے او دے تے میری بھی لعنت، او دے تے اللہ دی بھی لعنت، او دے تے فرشتیاں دی بھی لعنت، او دے تے سارے انساناں دی لعنت ہوئے، لا یقبل منہ یوم القیامت صرف ولا عدل۔ اللہ دے رسول فرماندے نے رب کعبہ دی قسمیں قیامت دے دن اللہ تعالی اس بندے دا ایک فرض بھی قبول نہیں کریں گے تے ایک نفل بھی قبول نہیں کریں گے۔ بڑی خوفناک حدیث ہے، اللہ دے رسول دے دماد حضرت علی دا انکار کرنے والے او بھی لعنت دے مستحق نے، اللہ دے رسول دے دوہرے دماد حضرت عثمان دا انکار کرنے والے او بھی لعنت دے مستحق نے، اللہ دے نبی دے دماد عمر بن عاص دا انکار کرنے والے انہاں دی اولاد تے اہل بیت دا انکار کرنے والے او بھی لعنت دے مستحق نے، میرے نبی دے تمام وزراء دا تمام صحابہ دا کسے ایک دا انکار کرنے والے لعنت دے مستحق نے، مددگار انصار جننے بھی نے انہاں دے وچوں کسے ایک دا انکار کرنے والے لعنت دے مستحق نے۔ یا میرے نبی نے فرمایا جڑے میرے سسرال نے، میرے سسرال، میرے نبی دے سسرال کون کون نے؟ میرے نبی دے سسر عمر بن خطاب نے، انہاں دی مخالفت کرنے والا لعنت دا مستحق ہے۔ میرے نبی دے سسرال کون نے؟ میرے نبی دے سسر ابو سفیان نے رضی اللہ تعالی عنہ، انہاں دا انکار کرنے والے لعنت دے مستحق نے۔ میرے نبی دے سسرال دے وچوں میرے نبی دے برادر ان لا صالح مومنہ دے مامو یعنی کہ امیر شام امیر معاویہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دے سسر دے وچوں سارے نے، انہاں دا انکار کرنے والے لعنت دے مستحق نے۔ اللہ دے رسول فرماندے نے کائنات دے لوگوں جتھے میرے نبی نے فرمایا اہل بیت دا انتخاب اللہ نے فرمایا، میرے نبی دے تمام وزراء، تمام مہاجرین، تمام انصار، تمام دماد، تمام سسرال والے انہاں دا بھی انتخاب اللہ دے رسول فرماندے نے اللہ نے کیتا ہے، ایک دا کوئی
بھی فمن سبہم فعلیہ لعنت اللہ، اے میرے الفاظ نہیں، کوئی بھی ایک بندے نو بھی برا کہے گا او لعنت دا مستحق ہے، او دے تے اللہ دے نبی دی فرشتیاں دی تمام انساناں دی لعنت ہے۔ قیامت میں کوئی بھی عمل او دا قبول نہیں ہوئے گا، نہ فرض نہ نفل، ساری اللہ رد کر دیں گے۔ آہن میرے نبی علیہ الصلوۃ والسلام نے جتھے اہل بیت کی فضیلت بیان فرمائی ہے اوتھے اپنے صحابہ دی بھی فضیلت بیان فرمائی ہے، تاکہ افراط و تفریط تو بچ کے اعتدال دے اندر آ کے سب دا اقرار کر کے جنت دے سارے مستحق بن جان، آ کسے دا انکار کر کے جہنم دے اندر نہ جائیں۔ اللہ ساریاں عبادتاں ساریاں نیکیاں غارت کر دے گا، اللہ ساریاں نیکیاں تباہ کر دے گا۔ مسئلہ اے وے سانو دوویں چیزاں اور سانو ساریاں چیزاں اور قرآن و حدیث دے وچوں نکال کے دسیاں نہیں جاندیاں۔ ایک چیز بیان کر دیتی اونوں بڑا چڑھا کے بیان کر دیتا اور دوسرے دی مخالفت کر دیتی۔ ساڈے دلاں دے اندر ایک دی محبت تے دوسری دی مخالفت اور دوسرے دی محبت تے پہلے دی مخالفت پیدا کر دیتی گئی ہے۔ میں کسی دی مخالفت نہیں کر رہا، امن والا ہووے، پیار دی دعوت دین والا ہووے، اتفاق و اتحاد دی دعوت دین والا ہووے، جڑا سارے نو من دے تے سارے نو منان دی کوشش کردا ہے، نہ کسی دا انکار کردا ہے نہ کسی دا انکار کرواندا ہے، بلکہ محبت دے اندر سب دا اقرار کر کے سب نو جنت دے اندر لے کے جانا چاہندا ہے، او مخلص بندہ ہے۔ دوجے ڈنڈیاں مارنے والے گمراہ شدہ لوگ نے انہاں تو بچ جاؤ۔ اینا اعتقاد اور اینا اکھا بند کر کے پیچھے کسی دے نہیں چلنا چاہیے کہ وہ دی ہر بات نو حرف آخر تسلیم کر دیتا جائے، وہ حلف کرے، وہ تنقید کرے، وہ افراط و تفریط کا شکار ہو جائے، وہ صراط مستقیم تو ہٹ جائے اور وہ دی ہر بات نو قرآن و حدیث کے مطابق توڑ کے انہوں ہی بندہ قبول کرتا رہے۔ جڑی بات غلط ہے وہ غلط ہے۔ آج دوویں روایتاں میں پیش کر رہا، ایک اہل بیت دی، ایک صحابہ کرام دی۔ آہن تیسری عظمت جڑی اہل بیت دی وہی صحابہ کرام دی ہے، جتھے اللہ دے نبی نے فرمایا میرے اہل بیت دا خیال رکھنا، اوتھے اے بھی فرمایا میرے صحابہ دا خیال رکھنا۔ ایتھے بیان کیتا جاندا ہے کہ میرے اہل بیت دا خیال رکھنا، اینوں چھپا لیا جاندا ہے کہ میرے صحابہ دا بھی خیال رکھنا۔ میرے نبی علیہ الصلوۃ والسلام نے غدیر خم دے مقام تے فرمایا وَأُذَكِّرُكُمُ اللَّهُ فِي أَهْلِ بَيْتِي، اُذَكِّرُكُمُ اللَّهُ فِي أَهْلِ بَيْتِي۔ کائنات دے لوگوں میں دو چیزاں چھڈ کے جا رہا، ایک اللہ دی کتاب ہے تے دوسرے میرے اہل بیت نے۔ اہل بیت دے بارے خیال رکھنا، میرے اہل بیت دا خیال رکھنا، اے اہل بیت دے خیال دے متعلق حدیث تسلیم کرنے خیال رکھنے اج تک ایک بھی اہل بیت دے وچوں ادنا تو ادنا ایک بھی اہل بیت صحابی نہیں جدی تنقید کیتی ہوئے، جدی بے حرمت پامال کیتی ہوئے، جدا انکار کیتا ہوئے، جنوں جناب جی او دی عظمت نہ تسلیم کیتی ہوئے یا جنوں منیا نہ ہوئے، اسی تے سب دا خیال رکھنے اس حدیث نو بھی مننے ہن دوسری حدیث نو بھی ماننا۔ اللہ دے رسول نے فرمایا احفظونی فی اصحابی، احفظونی فی اصحابی ثم الذین یلونہم ثم الذین یلونہم۔ اللہ نے تین الفاظ، اللہ دے پاک پیغمبر نے تین الفاظ بیان فرمائے، احفظونی فی اصحابی، میرے صحابہ دا میرے تو بعد خیال رکھیا جے، میرے صحابہ دا خیال رکھیا جے، ثم الذین یلونہم، جڑے صحابہ دے نال ملے نے انہاں دیاں اولاداں یا انہاں دیاں اولاداں نہیں لیکن اسلام قبول کرنے والے، میرے جان تو بعد دنیا تو جان تو بعد صحابہ دے نقشے قدم تے چلن والے یعنی تابعین، انہاں دا بھی خیال رکھیا جے، یا صحابہ دی اولاد دے ایمان والی یا صحابہ دی اولاد نہیں، او تابعی نے، دوویں تابعی نے اولاد بھی تے اولاد نہیں، صحابہ دی کسے دے کوئی بندہ مسلمان ہو گیا ہے انہیں صحابہ نو ویکھیا تے او تابعی ہے، انہاں دا بھی خیال رکھیا جے، ثم الذین یلونہم، تے جڑے صحابہ تو بعد تابعی نے، تابعی تو بعد جڑے انہاں دے تابعی دے نقشے قدم تے چلن والے تبا تابعی نے، انہاں دا بھی خیال رکھیا جے۔ تین کیٹاگریاں فرمائیاں، تین شخصیات تین ٹنور دے اندر کسی دا بھی انکار نہیں کرنا، کسی دی مخالفت نہیں کرنی، سب دی حفاظت کریا جے، انہاں دے بارے زباناں نو احفظونی محفوظ رکھیا جے۔
اہل بیت متعلق بھی فرمایا تے صحابہ دے بارے بھی فرمایا ہے. اے نہیں کہ اہل بیت متعلق زبانہ خاموش تے صحابہ دے بارے لمبی لمبی گز زبان چلنا شروع ہو جائے، اور یہاں صحابہ دے بارے خاموش تے اہل بیت دے متعلق گز گز زبان لمبی چلنی شروع ہو جائے. نہ افراط و تفریط تو بچ جا، معتدل بن جا، امت وسط دے اندر آ جا، سب نو تسلیم کر لے. جتھے نبی نے اہل بیت دی فضیلت بیان فرمائی ہے اوتھے اپنے جانسارا دی بھی فرمائی ہے. میرے نبی علیہ الصلوۃ والسلام کی چوتھی حدیث صحابہ جڑی اہل بیت دی فضیلت ہے وہی صحابہ کرام دی فضیلت ہے. اللہ دے رسول نے فرمایا جڑا میرا رستہ وہی اہل بیت دا، تے صحابہ دے بارے بھی فرمایا جڑا میرا رستہ او میرے صحابہ دا. ایک نو ماننے ایک نو نہیں ماندے، میٹھا میٹھا ہپ ہپ کوڑا کوڑا تھو، مرضی دیاں من لیاں تے مرضی دے مخالفت حدیثاں دا انکار کر دیتا. اللہ دے رسول فرماندے نے میں دو چیزاں چھڈ کے جا رہا، ایک کتاب و اطراتی اہل بیتی، ایک میرا خاندان اہل بیت ہے، انہاں دا رستہ اختیار کریا جے. لوگ کہندے نے جناب جی اہل بیت قرآن دے نال چلن والے، بالکل چلن والے، قرآن دے مطابق زندگی گزارن والے، ماننے چلن والے. آج تک نہیں کیا کہ کسی اہل بیت نے قرآن و حدیث دا ایک کبھی نبی دے فرمان تے عمل نہ کیتا ہوئے تے یا انکار کیتا ہوئے. قرآن دی عملی تفسیر نے ماننے تسلیم شدہ ہے، حقیقت ہے، کوئی انکار نہیں. اللہ دے رسول فرماندے نے میں دو چیزاں چھڑ کے جا رہے ہیں کہ قرآن ایک اہل بیت ہے، قرآن انہوں بھی مننا ہے، اہل بیت دو بھی مننا ہے. یعنی جڑا قرآن دا رستہ وہی اہل بیت دا رستہ، قرآن دے پیچھے چلنا ہے، اہل بیت دے پیچھے چلنا ہے. یہی تے اسی دعوت دینے ہیں، آؤ اہل بیت دے پیچھے چلو. دیکھو اہل بیت دا جڑا نظریہ وہ کنہ دا نظریہ، جڑا اہل بیت دا عقیدہ وہ کنہ دا عقیدہ، اہل بیت دا جو عمل وہ کنہ دا عمل ہے. جن میں اہل بیت نے زندگی گزاری ہے وہ کون لوگ نے جڑے گزار رہے ہیں، انہاں نو تسلیم کر لو. نعرے کھوکھلے لال لینا الگ بات ہے، چلنا عملی طور تے الگ بات ہے. اے میرے نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے اہل بیت تے قرآن میں دو چھڈ کے جا رہا ہوں، انہاں دا رستہ اختیار کریا جے. تے صحابہ دے بارے میں بھی فرمایا میں تواڈے وچ قرآن چھڈ کے جا رہا تے سنت اپنی چھڈ کے جا رہے ہیں. فعلیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین تمسکوا بها وعضوا علیہا بالنواجذ وإیاکم محدثات الامور فإن کل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار. اللہ رسول نے فرمایا میں دو چیزاں چھڑ کے جا رہا ہوں، قرآن اور اپنی سنت، انہوں مضبوطی نہ پھڑ لیا جے، اور نال الخلفاء الراشدین المہدیین صحابہ کرام دی سنت تواڈے وچ چھڑ کے جا رہا ہوں. صحابہ دے نقش قدم دے چلیا جے. تمسکوا بها وعضوا علیہا بالنواجذ، ان مضبوطی نہ پھڑ لیا جے، اینی مضبوطی دے نال کہ جویں رسا دنداں داڑاں دے نال نہیں گھٹ کے بندہ مضبوطی نال پھڑدا، اس طرح دنداں دے تھلے داڑاں دے تھلے دے کے انہاں نو پھڑ لیا جی. اہل بیت دے متعلق بھی فرمایا، صحابہ دے بارے بھی فرمایا. اور بدعات تو بچیا جی، یعنی انہاں دے رستے تو علاوہ سب کچھ بدعت ہے، اور کل بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار، او گمراہی اور جہنم چلا جائے گی. آؤ ہن ویکھو اسی کتھے کھڑے ہیں. کیا اہل بیت اور صحابہ دے نقش قدم نو چھڈ کے بدعات دا شکار ہاں تے گمراہی اور جہنم مقدر، یا اہل بیت غلب دے اندر آ کے صحابہ دا انکار پھر بھی گمراہی بدعت تے غلب دے اندر آ کے گمراہ اور جہنم دے اندر، اور صحابہ کرام دی محبت دے اندر آ کے اہل بیت دا انکار پھر بھی جفا اور سرکشی اختیار کر کے پھر بھی اللہ دے غضب دا شکار اور جہنم دے اندر. اے دوویں لازم و ملزوم نے محترم بھائیو، اور دونوں دیا سیم فضیلت اللہ دے نبی نے بیان فرمائی. میں صدقے جاواں کیسے کیسے اللہ دے نبی نے فرمان اپنی نبوت والی زبان چوں بیان کر دیتے کہ اگر لوگ دوویں سمجھ لین تے
کسی دا بھی انکار نہ کرن یا مخالفت نہ کرن. اور میں بات مختصر کرتا جاواں جتھے تطہیر اللہ تعالیٰ نے اہل بیت دی فرمائی ہے اوتھے صحابہ کرام دی بھی تطہیر فرمائی ہے. اللہ تعالیٰ قرآن دے اندر فرماندے نے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ تعالیٰ اے چاہندے نے کہ تواڈے اہل بیت دے وچوں شیطانی نجاست اللہ دور کر دے, تانوں پاکیزہ تے پاک صاف کر دے. اے اہل بیت دے متعلق آیت تطہیر اہل بیت دے بارے تے اللہ نے صحابہ دے بارے بھی فرمایا. آ سورۃ انفال تے 11 نمبر آیت اللہ فرماندے نے اذ یغشیکم النعاس امنۃ منہ وینزل علیکم من السماء ماء لیطہرکم بہ ویذھب عنکم رجز الشیطان. اوتھے بھی فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت. ایتھے فرمایا وہی لفظ رجس الشیطان ویذھب عنکم رجز الشیطان علی قلوبکم ویثبت بہ الاقدام. اللہ فرماتے ہیں اے میرے نبی دی صحابہ کرام, اے میرے نبی دی صحابہ دی جماعت, سارے انہوں بالاتفاق اللہ نے اعلان فرما دیتا. اللہ فرماتے ہیں اللہ نے تواڈے تے ونودگی نازل کیتی, بارش نازل فرما دیتی تاکہ اللہ تواڈے دے وچوں ساری نجاست نو دور کر دے. اے وی آیت تطہیر صحابہ کرام دے بارے, او آیت تطہیر اہل بیت دے بارے. قرآن پڑھیا کر, احادیث دا مطالعہ کریا کر. آیت تطہیر دا کوئی انکار نہیں مننے بلکہ جدو بھی اہل بیت دی فضیلت بیان کری دی آیت تطہیر پڑھی دیے اے بھی تسلیم کرنا جتھے اہل بیت دی آیت تطہیر ہے اوتھے صحابہ کرام دی بھی اللہ نے آیت تطہیر بیان فرمائی ہے سورہ انفال دے اندر. میں دوتی اور مقام بیان کرنا چاہنا جیڑا مقام اہل بیت دا وہی مقام صحابہ کرام دا. اللہ تعالیٰ نے اہل بیت دے وچوں ایک صحابی ہے میرے نبی دی بیٹی لخت جگر خاتون جنت سیدہ فاطمہ بطول فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا. اللہ دے رسول فرماندے نے فاطمہ تم بضعۃ منی, فاطمہ میرے جگر دا ٹکڑا, فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. اے اہل بیت دے وچوں حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دی فضیلت ہے. آہن صحابہ دے بارے بھی اللہ دے رسول نے یہی بیان فرمائے نے اوصیکم بالانصار فانہم کرشی وعیبتی. اے لوگو میں انصار صحابہ دے بارے تانوں نصیحت کرنا, او میرے جسم بھی نے میرے جان بھی نے, میرا جسم و جان نے. جتھے فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا میری جان ہے, صحابہ انصار دے بارے بھی فرمایا اے بھی میرا جسم و جان ہے. اور ایک اور صحابی نے, اے تے صحابہ دے سارے نے نا, انصار سارے دے سارے, اور ایک اور صحابی نے جنہ دے بارے اللہ دے رسول نے اپنے جسم دے وچوں ایک آزاد ٹکڑا مخصوص صحابی دے بارے فرما دیتا کہ اے عثمان دا ہاتھ ہے. فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیدہ الیمنی ہذہ ید عثمان فضرب بها علی یدہ فقال ہذہ لعثمان. فاطمہ دے بارے فرمایا میرے جگر دا ٹکڑا ہے, سجا ہاتھ فرمایا اے عثمان دا ہاتھ, اے عثمان دا ٹکڑا ہے. پتہ چلیا نہ فاطمہ دی مخالفت کرنی ہے نہ ذوالنورین عثمان دی مخالفت کرنی ہے. او بھی میرے نبی دا ٹکڑا ہے, او بھی میرے نبی دا جگر دا ٹکڑا ہے. فرمایا عثمان دا ہاتھ ہے اور عثمان دی طرفوں میں بیعت کر رہے ہیں, اے عثمان بیعت کر رہے ہیں. کھبے ہاتھ تے فضرب بہا علی یدہ, کھبے ہاتھ تے مار کے فرمایا اے عثمان دا ہاتھ پہلے لہرا کے کیا پھر ایتھے مار کے کیا کہ فقال ہذہ لعثمان, اے عثمان بیعت کر رہے ہیں. دماد ہون دے اندر بھی مطابقت ہے. اہل بیت دے اندر دماد علی نے, بنو امیہ دے اندر دوہرے دماد حضرت عثمان نے. ایک نو مان لو ایک دا انکار کر لے میں صدقے جاواں ہے, انج نہیں چلے گا, انج نہیں جنت ملنے. جتھے اعزاز اہل بیت دا ہے اوتھے اعزاز صحابہ کرام دا بھی ہے. اور میں جنت میں دسنا چاہنا جنت دی سرداری دے اندر بھی
ذرا توجہ دے نال سن لیا جے اصلاحی باتاں جنت دے اندر سرداری اسی بیان بھی کرنے ہاں علل اعلان کرنے ہاں ڈنکے دی چوٹ دے کرنے ہاں ہر دفعہ کرنے ہاں ہر بچہ بچہ جاندا ہے کہ جنت دے اندر نوجواناں دے سردار کون نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ جنتی نوجواناں دے سردار حسن و حسین نے اے تے مننے تے فخر کرنے تے دوجے پاسے یہی نبی علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے قہول اہل الجنت من الاولین والآخرین الا النبیین والمرسلین اللہ دے رسول فرماندے نے اے جڑے میرے شیخین نے کریمین نے ابو بکر و عمر نے میری امت دے پہلے لوگاں تے بعد دے لوگاں دے سارے بزرگاں دے سردار نے سوائے انبیاء تے رسولاں دے اے بوڑھیاں دے سردار نے اے جنت دی سرداری کیوں نہیں ماندے نوجواناں دی سرداری تے منیے تے بوڑھیاں دے سردار جڑے ابو بکر و عمر نے رضی اللہ عنہم انہاں نو نہ منیے اہل بیت دی بھی فضیلت ہوئی ہے صحابہ دی بھی ہوئی ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے نام لے لے کے جنتی سرٹیفکیٹ عطا فرمائے نے علی بھی جنتی ہے فاطمہ بھی جنتی ہے حسن بھی جنتی ہے حسین بھی جنتی ہے اہل بیت دے نام لے لے کے اپنی ازواج دے نام لے لے کے فرمایا اے جنتی نے اہل بیت دا ذکر کر دیتا اے سارے جنتی نے دوسرے صحابہ دے بارے بھی نام لے کے فرمایا ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ و طلحة في الجنة والزبير في الجنة وعبد الرحمن بن عوف في الجنة وسعد في الجنة وسعيد في الجنة وابو عبيدة بن الجراح في الجنة 10 اشرا مبشرہ بھی جنتی بدری صحابی سارے جنتی صلح حدیبیہ دے موقع تے ہاتھ تے ہاتھ نبی دے بیعت رکھ کر کے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرنے والے سارے صحابہ بھی جنتی قرآن دا پہلا مقام جڑا شروع تو آغاز دے اندر فرمایا سورۃ توبہ دی 100 نمبر آیت جتھے فرمایا وعد اللہ الحسنى سارے دے متعلق اللہ نے جنت دا وعدہ کیتا ہے فتح مکہ تو پہلے تے بعد دے اندر اے سارے جنتی نام لے لے کے بھی جنتی جتھے اہل بیت نو کیا ہے اوتھے صحابہ نو بھی کیا جیڑا اللہ تعالی اللہ دے پاک پیغمبر نے اہل بیت دی فضیلت بیان فرمائی ہے صحابہ دی اہل بیت دے نال محبت کرنا تے محبت دا صلہ ملے گا تے جیڑا صحابہ نال محبت کرے گا او دا بھی صلہ ملے گا اللہ دے رسول فرماندے نے حسین رضی اللہ تعالی عنہ دے بارے احب اللہ من احب حسینا اللہ دے رسول فرماندے نے اللہ جیڑا حسین نال محبت کردا ہے تم ہی او دے نال محبت فرما ایت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے بارے فرما دیتا نا اور حسن و حسین دعا دے بارے میں بھی فرمایا انی احبہما فاحبہما واحب من یحبہما اللہ میں انہاں دعا نال محبت کرنا تم ہی کر تے جڑا دعا نال کردا اللہ تو انہاں نال کر یعنی اہل بیت دے متعلق فرمایا اللہ میں بھی انہاں نال محبت کرنا تم ہی کر اللہ جڑا انہاں نال کردا ہے اللہ انہاں دا صلہ اے ہونا چاہیے اللہ تم ہی انہاں نال محبت کر تے یہی بات اللہ دے رسول نے صحابہ دے بارے فرمائی ہے اللہ دے رسول فرماندے نے فمن احبهم احب اللہ احبہ اللہ ومن ابغضهم ابغضہ اللہ جڑا صحابہ نال محبت کردا ہے اللہ تو انہاں نال کر جڑا بغض رکھدا ہے اللہ تو انہاں نال بغض رکھ اہل بیت دے نال بھی محبت صلہ محبت اللہ دی اور انہاں دے نال نفرت صلہ اللہ دی نفرت صحابہ نال محبت صلہ ملے گا اللہ دی محبت صحابہ نال نفرت اور بغض صلہ اے ملے گا اللہ دی نفرت اور بغض اللہ دی رحمت تو دور ہاں جیڑا صرف اہل بیت نو ماندا صحابہ نو نہیں ماندا او انکار کردا او اللہ دی محبت دا حقدار نہیں ہو سکدا جڑی عظمت اللہ دے نبی نے اہل بیت دی فرمائی ہے وہی صحابہ دی فرمائی ہے اہل بیت دے بارے اللہ دے نبی نے منی لفظ بولے ہے
تے صحابہ دے بارے بھی لفظ منی بولے ہیں. اللہ دے رسول فرماندے نے حسین منی و انا من حسین، حسین میرے وچوں میں حسین دے وچوں. صحابہ دے بارے فرمایا اشری قبیلہ ہے، ایسا قبیلہ او دے اندر بڑی اچھی صفت ہے. اللہ دے رسول فرماندے نے اگر یہ سفر کرتے ہون انہاں دا کھانا مک جائے، کٹ رہ جائے، تھوڑا رہ جائے، اے مل کے ایک برتن دے اندر کھانا ڈال کے، شوربا ڈال کے اکٹھا کر کے تے سارے کھا لیندے نے. اے نہیں کہ میں رج جاواں میرا قبیلے والا بندہ بھوکھا رہ جائے، انج دا نہیں. اے قبیلہ اشری قبیلہ ایسا ہے جڑا دوسرے دے بارے احسان دا جذبہ رکھدا ہے. تے انہاں دے بارے فرمایا فمنہم منی وانا منہم، اے میرے وچوں نے اے سارے اشری قبیلے صحابہ کرام تے میں انہاں دے وچوں ہاں. تے جتھے فرمایا نا اہل بیت دے نال محبت، اوتھے اللہ اور دے رسول دی محبت تے انہاں دے نال نفرت، اللہ اور دے رسول دی نفرت. اوتھے صحابہ دے بارے میں فرمایا لا یحبنی الا مومن ولا یبغضنی الا منافق. اللہ دے رسول فرماندے نے علی تیرے نال صرف محبت کرے گا مومن کرے گا، تے جیڑا نفرت کرے گا او منافق ہوئے گا. اے تے بڑا ہی کنیا مومن حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ معیار نے، ایمان دا معیار نے. ایک کلے ہی نہیں دوسرے صحابی بھی نے. اللہ دے رسول فرماندے نے صحابہ اکرام دے بارے حضرت انصار صحابہ دے فرمایا الانصار لا يحبهم الا مومن ولا يبغضهم الا منافق. جڑے سیم الفاظ علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے نے وہی صحابہ انصار دے بارے نے. اللہ دے رسول فرماندے نے انصار تواڈے نال صرف مومن محبت کردا ہے تے جڑا منافق ہے وہ نفرت کردا ہے. ہن ذرا چیک کرو ہن میارے ایمان انصار بھی آنے کے نہیں. حضرت علی نو صرف اکیلیا بنا دیتا تے انصار نو چھڑ دیتا تے اے حدیث کس کھاتے چ پاواں گے. مولا دا لقب لفظ جتھے حضرت علی نو بیان فرمایا اتھے دیگر صحابہ بھی موجود نے، انہاں دے بارے بھی یہی لفظ موجود ہیں. اللہ دے رسول فرماندے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے من کنت مولاہ فعلی مولا اللہم والی من والاہ ومن آدی من آداہ. اللہ جیڑا اے جدا جدا میں مولا او دا علی مولا یعنی دوست، تے جیڑا علی نال دوستی رکھدا ہے اگلے لفظ معنی متعین کر رہے نے. والی وال دوست نو کہندے نے اور او دے مقابلے دے اندر آد دشمن ہے. دوست دے مقابلے دے اندر دشمن تے دشمن دے مقابلے دے اندر دوست ہوندا ہے. اللہ دے رسول فرماندے نے علی جدا میں مولا او دا تو مولا، تے جڑا تیرے نال محبت کردا جڑا جدا تو دوست ہے او دا علی دوست ہے، تے جڑا تیرے نال دشمنی رکھدا میں بھی او تے نال دشمنی رکھنا. اس طرح دے الفاظ دوستی والے ابو بکر دے بارے بھی فرمائے وَلَوْ كُنْتُ مُتَّخِذًا خَلِيلًا مِّنْ أُمَّتِي لَأَتَّخَذْتُ أَبَا بَكْرٍ وَلَكِنَّ أَخُوَّةُ الْإِسْلَامِ وَمَوَدَّةً. اگر میں کسی نے جگری یار بنانا چاہتا کہ ابو بکر نو بنانا، لیکن میں اللہ نو بنا لیا. لیکن دوست مودت محبت دوستی اے حضرت ابو بکر دے نال بھی. حضرت زید بن حارثہ دے بارے فرمائے سیم وہی الفاظ انت اخونا و مولانا، یہی الفاظ نے مولا. زید بن حارثہ تو ساڈا دوست بھی ہے، تو بھائی بھی ہے تے دوست بھی ہے. اخونا تو بھائی ہے و مولانا ساڈا دوست بھی ہے. حضرت زید نو نہیں کہندے، انہوں نے مانتے. حضرت ابو بکر نو مولا نہیں مانتے. حضرت ابو ہریرہ فرماندے نے اوصانی خلیلی، میرے دوست نے منو نصیحت فرمائی. تو محترم بھائیو ٹائم ہو گیا، حدیثاں ہلے بہت زیادہ سن تے 18 روایتاں میں بیان کیتیاں نے کہ جیڑیاں فضیلتاں اہل بیت دیاں نے وہی صحابہ کرام دیاں نے. تو لہذا یہ دونوں لازم و ملزوم نے. کسی ایک دا بھی انکار جہنم مقدر بن جائے گی اور اللہ دی لعنت دے مستحق بن جاؤ گے. اگر کسی ایک ادنا صحابی دا بھی انکار کیتا، اللہ دے کولوں دعا ہے اللہ تعالی سمجھنے عمل دی توفیق دے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.